اک سنبھاجی چھڈ آیا حضرت اسماعیل نوں۔ اک سوداگر وی در تیرے تے ڈھائے پیا، ثابت رکھ دلیل نوں۔ روح سوداگر دا لے فرشتہ جانا تائیں، تکیا وکھ بر نذیر نوں۔ اسمان وی چوتھے تے گیا، تو ماری یاد کن۔ کے مشہور و معروف شاعر جناب غلام عابد کموکہ کی طرف سے پیش کیا جا رہا ہے۔ ڈھولے جناب، شاعر جناب یوسف صاحب آف ملیاں۔ یوسف شیخ آف ملیاں۔ کرو شروع۔ نارد نوں واہیاں، اگے وی راج سکھاں دا، مڑ انگریزاں دیاں آ گئیاں بادشاہیاں۔ اوہناں ترکڑی دا تول چا بدھا اے، مہراں وٹیاں نوں لائیاں۔ انگریزاں وی نہراں چا کڈھیاں، بنجری بھوئیں آباد کرائیاں۔ اتے وی پلاں چا بدھیاں، کول گھتے بنگلے، تھارھاں وسوائیاں۔ ٹیلی فون چا لین کرن گلاں قانون دیاں، دلیں خبراں جا اپڑائیاں۔ انگریزاں وی گڈیاں لاریاں چا کڈھیاں، سڑکاں دے اتے آن بھجائیاں۔ جے سیڑے پانی بھوئیں نوں پان لگ پئے، ہر کسے دیاں چنگیاں لگ پئیاں واہیاں۔ جیہڑے کھتری تے کھوجے ناٹھیاں چا گھتیاں، اتے تھڑیاں دے واہ کے ریاضاں دواریاں لائیاں۔ جیسے فصل چنگے ہون لگ پئے، ایہناں زمینداراں کمیاں تے حکومتاں آن چلائیاں۔ جنہوں لوک نظام لوہار آہندے ہن، اوہ سگے کوئی دیواراں فائدیاں نہیں وچ لگائیاں۔ نظام لوہار توں کوئی کم وگڑ گیا، اک وسی وان زمیندار اس گالھیں پنج کہ ست کڈھ سنائیاں۔ نظام بھائی کے اندر وڑ گیا، چھوی کاڈیاں دی جینک پانا مارے دیاں لائیاں۔ ماری نال ذلیل دے بت دے نال روح گیا، ساکار جدائیاں۔ نوری آکھے وی لکھ نظام لوہار تے نائی جبروں، میں دوئیں بنا جنڈی 12 وی پک بنیساں، لامان توں سن لیسیں اوئے کول خدائیاں۔ نارول وی ماری اے تاڑی، قصہ نظام لوہار تے نائی جبرو دا کر سنینا۔ حقیقت وی کھول کے سنا ساری۔ پرتاپ سنگھ لمبردار جامن دا، اوہندی ماجھے دی سرداری۔ تے 35 وی گھوڑیاں، 32 دل سی، سکھ دی چھڑدی اے ماں۔ رضی اللہ عنہ دی پیر بلارے تے چاڑھی۔ پیرے نشے شراباں دے من دے اتے رکھدا ڈھیر خماری۔ ڈھیر رکھدا گیا، گھر نائیاں دے گیا، وادھے ڈھیر پئے کیتے، نائی جبرو نوں پئیاں کڈھیاں گالھیں۔ آکھے نائی جبرو آکھیا، تیرے تے میرے گھر راز پرسوں دے۔ سردار جی پتہ لگ جاسے، ایہہ پیڑ دے گوٹیاں بیٹھے وکروڑ کھڑکاری۔ ہن سندور دی ڈھیریاں چوگ نکھوٹی اے، کنوری آہندا سکھ جت کے باجی بیٹھا آئے جکھاری۔ نارود وی چڑھ بنگرانا۔ نائی جبرو نوں آکھیا، تیں باپو نوں آکھے گھرے راہنا، میں بتی پربھاندی جانا۔ دیگر جامن دے وچوں پیا ہور ونا، 16 نوں جاندا دانا۔ اپڑیا بیلی کول نظام دین لگے، کیتا ڈھیر جرانا۔ آکھے میریاں سکھ تاں چل آئیں، کنالے کڈھیاں گالھیں، کول ملک ہور وی ڈھیر ربانا۔ نظاما کھیتی روز کری اوئے بھائی عجبرو۔ تیری رت لتھی راوائے، مانگ لسائے دکھلانا۔ نائے جبرو آکھیا، سیکھ دتے میرے گھر رات پرساؤندے نیں، میرا وی جاندا اے گھڑی کو پل ویہانا۔ نائے جبرو کیتیاں دے اتے اوئے پورا وی کھلائے گیا، تار گیا دادا ساہنا۔ نائے جبرو دے گھتنے مول صرافاں نوں وی آہندا، لوا نظام سود سونے دا اے گاہنا۔ نارود ماری اے تاڑی نظام لوہار تے نائے جبرو سندر نوں مار کے دوویں گئے نیں استاری۔ نائی جبرو آکھیا، کسے بندے کول وگ چلاں، بھائی نظام، جتھے ساڈی کا جاوے لگ دیہاڑی۔ نظام آکھے، میں تاں آہنا سی چونیاں وگ چلاں، اوتھے تیرا بیلی پیر حیدر شاہ، اوتھے چنگی جاسی ٹپ دیہاڑی۔ نائی جبرو آکھے، پیر اندر دا کھوٹا، گل نکی جیہی ٹوم دی آئی، پرسوں میرے نال قصور والے پھاٹک توں اٹھیا او بلاری۔ نائی جبرو آکھے، میں تاں آہنا سی چنداں والے وگ چلاں، بھائی نظام، تیری تے اوٹے دی بولیاں وچ لگی ہوئی اے یاری۔ ڈاکو چنداں والے ٹر گیا نی، بوٹا سنگھ دی مالکی واہے گئے ڈھاری۔ ساری رات گلاں نال بوٹے دے پئیاں کیتیاں، آن حقیقت کھول کے دسی اینے ساری۔ بوٹے آکھیا، ڈھاری میری مالکی اے، واہی جانی بھائی نظام، جیہڑی گڈی حاکم والی میں سر دے اتے چا جاساں دا بھاری۔ نارو اٹھیا ڈانڈو بھار کے، پرتاپ سنگھ گھوڑا دوڑی جاندا، قصور اپڑیا پرچہ لیا دے سرکار۔ چڑھیاں نویاں توں نویاں پلساں پے گئیاں چنداں والے دے کھاڑے۔ ڈیرے بوٹا سنگھ دے اتے جا کے لتھے۔ پریندے جوڑ مقابلے، لاماں تے ملکھ جڑے نیں بے شمار۔ تھانیدار بوٹا سنگھ نوں لے کے گیا باہر نویکلا۔ اوہدے نال پئے کیتے ڈھیر سارے۔ آکھیا، ڈاکو پیش چا کریں بوٹیا، میرے نال پکے چا کریں کار۔ بوٹے آکھیا، ڈاکو پیش میں کر دیساں، تھانیدارا مینوں ٹیک دے جانی دا دیہاڑے۔ تھانیدار 25 تریک دتی اے، بوٹے دے نال پکے پئے کیتے انکار۔ تھانیدار قسماں ڈھیر پئیاں چائیاں، آکھے نہ تیرا کھوٹ میں توں نہ کرساں بوٹیا۔ تینوں ضامن پیا دینا کہ جیہڑا اللہ ساڈیا اے، نبی نوں گھلیا اے تے سپارے۔ بوٹیا قصور جاگ کے ڈاکو پیش چا کیتے۔ تھانیدار ہتھ کڑیاں مار کے قصوروں گڈی گھت لیا، نکنوریاں لاگاں ڈھکاں وچ لتھیاں نوں ہوئے جاگاں بالے۔ نارد وگے ڈھول سلانگ دے، چار چار چونیاں دے وچوں پئے اٹھیندے۔ مان گھما مچھ چراغا لچھمن سنگھ ودھاوا۔ پانا مانگیاں جھگا یارے بتھڑدا لیا بنھ کے۔ یارے دھمی جھگا جا سنبھالیا۔ آکھے سونے چاندی دا حساب نہ پائی، ہور وی ڈھیر خزانے۔ یارا دھمی کرے بو تے ٹانگاں۔ لاماں نویاں پلساں نوں، لاماں توں ملکھ جڑے نیں کول منساند دے۔ تھانیدار وی الیاں کرے بائے تفتیشاں۔ چوراں جھگا وی آپس لیا نے انج کھوانڈ کے۔ تھانیدار ہتھ کڑیاں مار کے آن قصور نوں آئے دتے کر روانہ۔ نوریاں دی ہتھیں کنگن گھتی جاندے آئے نکلو آئے دیوان۔ نارد نوائیاں۔ تھانیدار قصوروں گڈی گھت لے ڈھکاں جا بالے لائیاں۔ جیل خانے نوں جا گھتیاں نے، اگوں لین پھد سپاہیاں۔ جیہڑی بیرک دے وچ نظام لوہار تے نائی جبرو، دروگے کنڈیاں اوسے بیرک دیاں جا کے لائیاں۔ حاکم اگلیاں وردیاں لاہ کے نویاں چا ہور پہنائیاں۔ ڈاکواں 6 مہینے جیل کٹیاں نیں، کوئی دیواراں ہور وی کوٹھی نے باہے لنگھائیاں۔ نظام نال بیلیاں دیاں جال بنھن دیاں پئیاں صلاحیں پکائیاں۔ جوگا چیمہ اوہدے نال نظام ترے باہے منصوبے نال وڈھیاں ڈھیر پھدائیاں۔ جوگے چیمے آکھیا، اک راج انگریز دا، دوجا حاکم تکڑا لوہارا، میریاں اتھے پیش نہ جانیاں کل دنائیاں۔ نظام آکھیا، ساتھ بھلا کری اوئے بھائیا چیمیا، شالا عزتاں وی آنی دوڑ سوائیاں۔ ستویں مہینے رات پچھلی اے جوگے چیمے پوڑیاں آن کے نال دیوار دے لائیاں۔ باری دے وچوں منہ لنگھا کے ہولی ہولی گلاں نال نظام دے کرے متک ڈھیر سمجھائیاں۔ نظام ہتھ بیلیاں نوں مارے، آکھے اٹھو کر چلاکیاں، واناں باریاں بڑکدیاں نک پٹ وگائیاں۔ ڈاکو جیل بھن کے گئے او روانہ، گواداں دھمکاں وی کھاؤ ضلعے نوں کھائیاں۔ ایہناں ڈاکواں دے گتنے کمال صرافاں، کئی ملکاں دا دھن پتر جمے، ایہناں چھیاں دیاں نوں ہوئے مائیاں۔ سوٹ وی لے لئی۔ حوصلہ کر، مڑ مڑ پھینک رلا کے کری۔ صحیح ہے۔ دوآ لگا تے راتی سنایا نہیں، او وی وچ۔ او وچ سارے آ گئے۔ شروع کرو۔ نارد اٹھیا ویلے تمار نوں، شیم بار ساری آکھ سنینا، ایہناں مجھیلاں چوراں دے برے حال نوں۔ شیم باریوں نٹھین جال کھانے پین بھن دیوار نوں۔ وگیاں دے نگاں سنب گھوڑے دا بولیا، آندیاں سلام کیتیاں نے تھانے دار نوں۔ گھوڑے دے اتوں چا مریا نے وردی لاہ لئی اے، گھوڑا کی بندوق گئی اے ڈھیہ نظام نوں۔ نظام آکھے بھائی آ ابریشماں دی مال خوراک ہوندی، اسیں کوئی تک لیوائیں وکھ وڈی مال نوں۔ نائی آکھے لوہارا ذخیرہ چھانگے مانگے آلا، ساڈی چنگی آسی وے دھک دیوار نوں۔ چوراں دی تاک مٹواں دی اے، کنوریاں داغاں جویں تاں بانی ہوئے گال غفار نوں۔ نارود کردا سچی ساری میں آکھ سنینا، جیہڑی حال ایہناں ڈاکواں دے ورتی۔ چھیاں باریوں نٹھے نظام لوہار چرادا ماچھی۔ نائی جبرو گھما مان ودھاوا گاں جا کے جنڈی 12 وٹی۔ سندر سنگھ نوں جا لیونے شاماں حاصلاں دا، شابا لکھوکھیاں دا بٹی۔ کپورا مودکا بیلی نظام دا، جوانک جان تیل تڑی لکھ رکھی۔ مانگیوں لیانے بوئے جا کبار، چورا تقدیر کھیاں دے ٹپی۔ جیہڑا گھوڑا کبار چوراں دے پاس جا محمود آلے نوں گتے نوں آئے، اک بکوال شام دا چور، نیلیوں لاگ پے لگا تاک مٹواں لکھ جاندے اے نک تکی۔ نارو اٹھیا وی پیر جما کے، چوراں چٹھی کرام سنگھ مٹوال چا لکھی اے، ڈاکے تینے گھت لکھا کے۔ آکھن تکڑا ہو جاویں سکھا، اساں بڑ کے بوہے تیرے تے ڈھکنا مرلے بن جنگال تے۔ سکھ دے دل اچ ڈھیر حوصلے، منجی کوٹھے تے گتے سراندی لئی بندوق ٹکا کے۔ چور چڑھدی گلیوں جا وڑے ہن، بولے ہیٹھ کوٹھے دے جا کے۔ چھڈان پٹاکے مارن تاڑی، چھوراں کھڑے ہن کھیڈ مچا کے۔ سکھ آکھیا بھج جا چھوراں کے چر چر لائی اے، مینوں ستے لیا جگا کے۔ سکھ تھوڑی جاتی بنیرے توں گتی، ہیٹھ نظام دتی اے جھوک دنائی، منجی اتوں گئی اے سٹ الٹا کے۔ وانا وڈی اوی تاک حویلی دے، پیٹی وی آوسی اپنی آلس نظام دا، چنگے روپے بدھے نوں بال ٹکا کے۔ اوہ دیہاڑے بندوق جیہڑی سیلک دی آہی، اوہ سراں دی پئی رہ گئی اے۔ اک چوراں نوں اوسے دینا جیہڑی لکھی کھڑی اے ویل چوں درگاہ دے۔ نال شاہی ڈنڈ ابھار کے، ڈنڈ ابھارے، 12 ہوئے اکٹھے، ہک دوئے توں تولون بھارے۔ انہاں گھر مئیے کھتری دا لٹ لیا، پرتے ہوئے کیتے گئے موئے سنارے۔ چوراں دا جو تماشا ڈٹھا، جیہڑا چٹھیاں گم کر کے لکھدے ہن۔ طریقاں گھت وگاں دے اتے پکے لکھ کے گھلین کارے۔ ڈاکے دیندے ہن گھت لکھا کے، گجاندے لے ہلکارے۔ چٹھی نظام دی آئی پھتے ٹھٹھے متھے تے تریڑی آ گئی، اسے پڑھیے کر لیا اشتہارے۔ ملو سندیلے چوکیدار جٹ وگایا، میٹھے جپدے اپنی جعفر نوں، کیا اوہنے گھڑی نوں جا سنا ہتھیارے۔ جعفر آکھیا، تتی پھٹی میتھوں وی کائی نہ بجدی، تسیں چا چاڑھو ڈھول چبارے۔ گائیاں مارن کام تہاڈا، واراں لے کے میں میل پاؤنا، لاماں توں جاگ سن لینا سارے۔ اوہ دیہاڑے پیٹی جیہڑی ملے سندیلے دی، اوہ چونکی کھائے گئی کھا مچھرالے۔ اوہ دو چویاں بانک تحصیل دا، دھمکاں ویکھ نظام دیاں، کئی ملکاں دا جواناں لکھ رہی ہوئے سوان نگارے۔ نال امبا لے کے اٹھیا ڈانڈ دا، بارہواں وسوں مانگیوں جا لیانے۔ آکھیا لشکری پور توں لٹینا، دریا دا سواں پتہ نیواں چا دیویں پتان دے ٹانگ دا۔ شابے بھٹی آکھیا، لشکری پور سانوں انجے معلوم ہوندا جیویں نادر شاہ دے دھارے دلی اس ملک مال ہندوستان دا۔ چھوہر لاندی گلیوں وڑ پین، چانن لیانے کار مثال دا۔ بوہڑ آلا پاسا نائی مل گیا، کھتریاں دے اتے پہرا گمے مان دا۔ نائی آکھیا، بیلیاں، اک دوجے لوں بھیں کے نیڑ تکنا، سوجھا وی رکھو آپو اپنی لام دا۔ مان گمے آکھیا، نرے نوں دے چا کنجیاں، اگے ویلا چنگا گیا ٹپ فرمان دا۔ نرے نوں آکھیا، میرے کول برا لڑسن نال تہاڈے ساماں جوڑ کے ڈسے تے ڈانگ دا۔ مان گمے آکھیا، میرے ہتھ منا گنڈاسا، مار کے سر جدا چال کرساں نرے نوں۔ اجے وی ویلے سرپا تک لے جان دا۔ نرے نوں کاڑھ کے کنجیاں آل پھلائیاں، ودوں پیٹی دے اتے اپنی آل تھال نظام دا۔ نظام مار کے بیلیاں سٹو بورے، بنو پنڈاں سانوں ونڈوان دی لوڑ نہ کائی۔ ہو جان بھایا جبرو توں ہی موری جا اقبال کروان۔ واہ۔ نارن بلے کے اٹھیا سار دا۔ دتو نارائن چھڑو بھیڈاں دا کول نکلیا ویکھ عیال دا۔ اوہندے آدھی ڈنگوری چوراں نوں پاسے توں کر ونگار دا۔ نظام آکھیا، ہٹ جاویں توں میں مار گساں، میرے ہتھ پیالہ ساڑ دا۔ دتو آکھیا، چوراں ملساں نال تہاڈے، انجے سستا جھگا نہ جاسو لٹ کراڑ دا۔ لوہار بہہ کے آس پیا، آکھیا، یار کل دے کھوتے ہوندے ہن۔ اگے سسی واری آئی، میں بیٹھے ہن جل سنسار دا۔ نائی جبرو بھائیں کے لاکھ دی تری چھک لئی اے۔ مان گما وی رکھ رکھ کے چاٹاں اتے منہ دے ماردا۔ اس دیہاڑے وی جگ مان دی آئی، چوراں وجے وی گھموساں مار سیال دا۔ نظام آکھے سانوں لکھیاں نال، اوئے توڑ دیاں دی جانیاں بیعت ممدا تو ادا جگا گندا وک جا کراڑ۔ واہ بھائی۔ ناروں چاوی لے تمارا۔ ارٹھنا دی پیڑی پھگانی مڑ کٹھے پوندے ہن 12۔ شہابے بھٹی آکھیا، بہن والیا، سائیں چا کرنی۔ جیویں چین دے اتے لڑے چ مار کے سٹ گھڑی والا۔ شہابے بھٹی آکھیا، بہن والیا، سائیں چا کرنی۔ جیویں دیپال پور دے اتے کیتے جنگ بنگالیاں، گنتی نہ بے شمار آں۔ چور چڑھدی گلیوں وڑ پین، کر لیو نے قائم ہتھیار آں۔ انہاں لئی ایہہ بال مثال، اگوں محکم جندرے لین کر کراڑ آں۔ نندو آکھیا، بھل اڈوں نہ جاویں نائیا، میریاں ویکھ کے پکیاں تھاراں۔ نائی آکھیا، نندو لوک سوائے لیندے، توں ڈیوڈھیاں دیاں لیندیاں دے اکھویاراں۔ نندو آکھیا، یارا رنڈی وچ لنگ نہ لائیں اے نائیا، میریاں ماریا کسے دسان پکاراں۔ پیٹی پپڑی ہتھ نظام دا، راگو بھج کے کنجیاں کھول لئیاں۔ نندو نوں غش پے گئے، پوڑیاں توں ڈٹھی اے وانگ بیماراں۔ نندو آکھیا، غریب دی پاسوں لگ اڈوں نہ جاندی، گنائی دمی مگے لگ جیسی نی دیاں لکھواراں۔ اٹھیا وی پیر جما کے سویرے اٹھیا، نال اٹھیا پیر جما کے سویرے بوٹا پالی مل گیا نے۔ آکھے کہ گیا نائی ابرومان گما ماچھی چراغا، کوئی اکھیں وی لوہار وی کھا کے۔ وانوں سندر اصل ماریا وٹا، کھبڑی اتھے لئی سٹا کے۔ پگڑی چھنڈ کے وچلی گلی بھجدا جاندا۔ آکھے چوراں دے نال گالیاں کر کھانی مینوں ماری ڈانگ وسا کے۔ تاتا نوں دوسی چھبا وی مل پیا۔ آکھے کھتری گماڈھی میں مرساں نا تہاڈے مرڑے بان جنگال دے۔ پرتے چور دوسا کیڈا راضی پیا ہوندا۔ جس ویلے گئی دے ٹھاباں وڈھا کے کھتری بھج وگیا نے لمبردار نوں مٹھ چا بھری لیا نے جٹ جگا کے۔ آکھے پھری کیڈا راضی پیا وسے اپنا شال لٹا کے۔ لمبر آکھیا سارے نال کناں دے پیا سننا، اپنی پیا جان لکا کے۔ اک تاں بھلا ملکھے وی کیتی جاؤ، جے کدی میری منجی اندر گھتی جاؤ چا کے۔ کھتریاں جواب ڈی گئے، رکھاں دے اتے چڑھن لگ پئے، ہک دوئے نوں بانہہ پھدا کے۔ گبھرو رکھاں دے اتے چڑھ گئے، بڈھے بھج گئے ہک دوئے نوں مڈھ تکا کے۔ دیگر بدھے بھار مسافراں، ہونی بھج گئیاں نے رات۔ ہونی ہو کے راندی بھاویں نوں کوئی لم جا کے۔ ہونی انہاں نال مری جیہڑے گلاں کر گئے نال خدا دے۔ ہونی انہاں نال مری وائی ناں دے تکھا ٹڈیا اے نال آواز دے۔ ہونی ورتی پائی نظام نکھیڑے۔ رانجھیاں دا نائک جبرو لیا ساتھ لڑا کے۔ وان گتھے چالے توں وٹی چول کھڑکاریاں، نہ روزہ کے گواٹ کے کوڑا مریندی اتے سینے لے جا کے۔ ہاں بھائی۔ نال چلے پیا بن گائے بار دے۔ جوڑیاں ڈھائے دے اتوں پھٹیاں لگ پئیاں۔ سنیہے لئی سوہن لوہار دے۔ نظام آکھیا جیہڑے پنج میں نال تیرے پیا ٹورنا، انہاں پنجاں دی ٹری او صلاح تے۔ صدی 13ویں توں 14ویں دنیا کھوٹی ہو گئی آ۔ ہیٹھوں چھک لیندی اے پوڑی اتلی تے چاڑھ کے۔ باجا چاڑھ کوئی نوں جاندا جے کدی نیویں ہو کے لئیے جٹ گزار کے۔ نیویں ڈاہنی نوں پھڑ لیا شان، بیلیا اچی ڈھائے پوندی اے نال لار دے۔ اگے 10 وار وی گل اے بیت مریتا۔ ہنومان نکلے کن بائے گیا ساڑ کے۔ نائی آکھیا لاوک دل ہوئے بیلیاں ہو، جیوں گیا گئے۔ تے بعد میں صاحب آکھ نظام توں سودے وکدے غفار دے۔ واہ بھائی۔